ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. الحمد لله الذي جعلنا من المتمسكين بالقرآن العظيم، والحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين، والحمد لله الذي نور قلوبنا بغم الحسين ابن علي. الصلاة والسلام على سيدنا ونبينا وطبيبنا وطبيب قلوبنا أبي القاسم محمد. ثم الصلاة والسلام على وصيه ووزيره وابن عمه وبارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين وإمام المتقين علي بن أبي طالب صلوات الله. ثم الصلاة والسلام والتحية والإكرام على سيدة الراضية المرضية والمعصومة المخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها التي قالت صبت علي مصائب لو انها صبت على الايام سرنا الليالي. والسلام على الحسن المعصوم المسموم والمدفون بأرض مدينة، والسلام على الحسين الغريب المقتول بأرض كربلاء بلا جرم والخطأ الذي
يشتكي له في مكتب داي من الحيام. يا زينب يا أم كلثوم يا سكينة، عليك الله مني سلام، هذا آخر الاجتماع. الا دارو جند اجڑن دیاں رتاں نیڑے آ گئیاں، 28 رجب وسدا مدینہ. میں اس حسین دی ابتدا پیا کردا جیڑا 28 رجب دی بڈھدی نگر نو ٹریا، کئی نہیں آکھیا اج ٹک پو تو جو مدینے دا سردار. مولا تن انہ گلیاں چا سا رسول دے موڑے دے جٹھے، انج کمیں ٹریا ویندے. جیڑا ایک واری ودا ہویا اے مدینے چو اوکھا ٹریا اے، وات ماں دی قبر تو بھی اوکھا ٹریا اے، وات ڈھل دی ڈیگر آئی اشور دا نہیں آئی. آدائی میریاں ماواں میریاں بھیڑاں میریاں کنیزاں، میں غریب دا چھیکڑی. آدائی آز آخر الاجتماع، میں ولنا کوئی نہیں. ملک صاحب دا حکم آئی پرسا ڈھیر ہوئے، عرض پیا کردا نمازی نماز پڑھ کے آئے بیٹھے ہو، تساں سوکھی پڑھیے بچاون والیاں اوکھی پڑھیے. ہزاردارو عرض پیا کردا نماز کو انج نہیں کہیں پڑھنا، تے جویں پڑھ گئے بین بھرائے شبیر پڑی وچ تیراں دے، تے رسیاں وچ یون دی. شبیر پڑی ہائیو بیچ تیران دے، تے رسیاں بیچ یون دی. مائے تے شبیر توں ود کے بین دی آئی، مشکل سجدے دی جائے او بہو کھیا تھی کے اٹھ دی کن تے او دتے سجدے دی. اللہ دارو بھاویں کوئی شیعہ ہوئے بھاویں سنی ہوئے، ہر غیرت مند تو سوال کردا پانی نہ ہوئے انسان تیمم نال نماز پڑھ سکدا ہے، لیکن میں دس تیمم واسطے بھی تے کم از کم ہاتھ آزاد ہونے چاہیے. لیا کوئی نہ میں دس رکھو سجود واسطے بھی ہاتھ آزاد ہونے چاہیے. لیا کوئی نہ میں نہیں پتا کیویں پڑھتی رہی ہے جہاں دے ہاتھ پسے. آج رکم اللہ اللہ تیریاں بہنا دے پردے سلامت رکھے. اللہ دارو مسئلہ شریعت مرد بھاویں سار ننگے نماز پڑھے پڑھ سکدا ہے، پردے چ بیٹھیاں ماواں دیاں انہاں واسطے جملہ عرض کردا اوکھی پڑھیے اس تے بچائیے اس، لیکن آزادارو مستور بھاویں بند کمرے چ نماز پڑھے، ایک والی ننگا ہوے اودی نماز نہیں ہوندی. آزادارو شام غریباں بھا لگ گئی خیمیاں نوں، برا دے نکھڑے بال کنجدی رہیے اکٹھے کریندی رہیے، نماز چ قدرے تاخیر ہو گئیے. بی بی آدی ہر نمازی نماز تو بعد دعا منگ دے، لیکن علی دی دھی کربلا دے میدان اچ نماز تو پہلے دعا آدی ہے. میرے اللہ پوری زندگی ہر نماز اول وقت اچ پڑھی ہے، میرے اللہ مسلمان آئی ہو جے اجرے رسالت دتا ہے. بچیاں دے ہتھاں چو ماواں دے دامن چھٹ گئے، میں بال کنجدی رہیاں، میرے اللہ میری نماز اچ قدرے تاخیر ہے، میں معافی منگ. دوجا جملہ آدیے پیاں پڑھ دی پاک نماز تیری،
تے پہلی واری باجر دا دے او میرا رب اکبر منظور کرے تے زینب دے لفاظ دعا دے کیڑی دعا رو رو کے آدھی شالا سجاد تے باخر آئیو جی دے رمین تے اگے کھا گئے درد پھرا دے آخری جملہ کھا کے سیدوں معافی دے سو بی بی آدھیے میں ہے لک نہیں او دربار آدھی اللہ بات قول النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من اراد اللہ بالخیر قذف فی قلبه حب الحسین وحب زیارتا ملک صاحب دا چونکہ حکم ہے کہ مجلس سرے کیچ پڑھ سو انہ دی برادری دے کثرت نال افراد تشریف فرماؤ سن یقیناً میاں علی دے نال انہ دا تعلق ہے سرے کی علاقہ میں خود بھی زندگی دے کثیر عرصہ کم از کم 15 سال تو زیادہ اس علاقے گزار کے آیا اللہ تعالیٰ انہوں نے مرحومین دی اور ساڑھے محترم برادر فخر علوی صاحب دی والدہ قریب ہی انہوں نے انتقال ہویا خدا انہوں نے درجات بلند فرماوے ہر قوم دا ہر قبیلے دا ہر مسلک دا ایک اپنا انداز ہے اپنے مرحومین نو خراج عقیدت پیش کرن دا کوئی لوگ کچھ دیر واسطے خاموشی اختیار کر دین کچھ لوگ کسی دے احترام واسطے کھڑے ہوئے دین کوئی اپنا پرچم سر نگو کر دین لیکن ملت تشیدا امتیاز ہے ساڈا کوئی جوان ٹر ونجے تامی غمے حسین بڑھا ٹر ونجے تامی مرد ٹرے تامی مزدور ٹرے تامی غم ساڈا ہوندا ہے لیکن اسی پھوڑی حسین بادشاہ دی وچھیندے ہاں اسی بتولو اولاد بتول نو پرسا دیون دی کوشش کردے ہاں ساڈا غم مناون دا ساڈے مرحومین دی کولخانی ہوئے مجلس ترحیم ہوئے چہلوم ہوئے برسی ہوئے ساڈا طریقہ ساڈی روش ہے یہ کہ اسی مجلس امام حسین دا اہتمام کر دیاں انہاں دا کے مقصد ہے کے منشور ہے جویں کوئی ملت اپنے مرحومین دا چاہے چہلم مناوے چاہے سوگ مناوے چاہے برسی مناوے لیکن ساڈا ہدف اور مقصد یہ ہوندا کہ اسی مجلس حسین برپا اس واسطے کردے ہاں انہاں دا فائدہ نقصان او بہتر جان دین اسی اپنے بارے بہتر جان دے ہاں مجلس حسین دا اہتمام اس واسطے کردے ہاں کہ سنن آلیاں نو ہدایت نصیب ہووے جس دے واسطے مجلس برپا کر رہے ہاں او دی بخشش دا ذریعہ بن ونجے او دی بلندی اے درجات دا چونکہ جتھے او چلا گیا ہے اتھے براہ راست اسی کوئی اس دی ہیلپ کوئی مدد نہیں کر سکتے اگر اسی کر سکتے ہاں تو انہاں ہستیاں دے ذریعے نال ہی مدد کر سکتے ہاں دوسری وجہ کہ ٹرن والا ساڈا کوئی بھائی آئی کوئی بزرگ آئی کوئی والد کوئی والدہ کوئی بھائی کوئی چاچو کوئی ماموں ساڈے نال بھی اس دا یقیناً تعلق آئی لیکن جنہ دی مجلس برپا کر رہے ہیں وہ انہ دا آزادار بھی آئی وفادار بھی آئی ماتمدار بھی آئی او دا فقط ساڈے نال تعلق نہیں اس دا اپنے امام دے نال بھی کل تک کوئی نہ مجالس دی زینت آئی کل تک نہ آزاداریاں دا شریک آئی کل تک اتھے ماتمی سنگت اچ کھڑا ہو کے ماتم جلوس دے وچ شرکت اج اسی چاہتے ہاں کہ وہ موجود نہیں ہے لیکن اس کی روح موجود ہے تاکہ وہ سلسلہ آزاداری دے وچ شامل رہے اور ساڈا سلسلہ ختم ہو گیا اسی اس تو بعد کوئی مدد چاوی ابھی تے برائے راست نہیں کر سکتے لیکن وہ جہنہ دا ادادار آئی جس امام دا ماتمدار آئی وہ موت تو لے کے محشر تک ہر قدم تے اس دی مدد مل کے صلوات پڑھ سو یہی وجہ اسی کثرت نال اپنے مرحومین دی بخشش مغفرت واسطے بھی مجالے سے امام حسین علیہ الصلوۃ والسلام دا اہتمام کر دیا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے من اراد اللہ بہ الخیر اللہ جس بندے نال بھرائی کرن دا آپ ارادہ چا کرے توجہ ہے خدا اسنوں انعام کے عطا کردہ اللہ دی ذات
اس نو کی نعمت عظما عطا کر دی. اللہ دی نعمتاں بہت زیادہ، انعامات بہت زیادہ، لیکن خدا کسی نو خاص انعام عطا کرنا چاہے. من اراد اللہ به الخیر قذف فی قلبه حب الحسین و حب زیارتا. اللہ جس بندے تے راضی ہو پوے اور اس دے نال بھلائی اور اچھائی دا ارادہ چ کرے، اس نو تحفہ خاص دے طور تے محبت حسین بھی عطا کردا، اودی زیارت دا شوق بھی پیدا فرما دیندا. قذف فی قلبه، صلوات پڑھ سو ایک مل کے. دوسرا، اس بات نو ذہن وچ رکھو کہ محبت حسین کسی مارکیٹ وچ ملن والی چیز نہیں ہے. اے تحفہ الہی ہے، اے جس نو خدا عطا کرے اے اس دا لطف خاص ہے. کیونکہ قذافہ لفظ استعمال ہی اس وقت ہوندا جس وقت کوئی چیز نہ خریدی جا سکے نہ بیچی جا سکے. قذافہ یعنی جس دا تعلق ساڈے قلب دے نال ہے، ساڈی روح دے نال ہے. اللہ جس چیز نو ودیت کر دے وے، اللہ جس چیز نو الہام کرنا چاہے، اس واسطے لفظ استفاندہ قذافہ فی قلبہ ہی. اللہ اس دے دل وچ محبت حسین پیدا فرما دیندا، و حب زیارتا. قذافہ فی قلبہ حب الحسین و حب زیارتا، محبت حسین پیدا فرماون تو بعد اللہ اس بندے دے دل وچ زیارت حسین دا بھی خود اشتیاق پیدا کردا، خود محبت زیارت بھی اللہ پیدا فرمائندا. لہذا اسی سارے اللہ دی اس نعمت تے شکر ادا کر دیاں کہ پروردگارا، مل کے صلوات پڑھ سو. کہ اے اللہ تو سن محبت حسین علیہ الصلوۃ والسلام دی نعمت تو سرفراز فرمایا، اور بات ہر بندہ بے چین رہندا کہ میں کسی لمحے میں فرصت ملے، میں وسائل میسر آمن، تو میں امام حسین دی زیارت. چونکہ 28 رجب بھی قریب ہے، کچھ جملے جناب سیدہ دے. بے مثل ہے میرا حسین، تھوڑا جہا تعارف اور مولا دا ایک پیغام بھی. اللہ نے، لوگاں نے بڑے دعوے بھی کیتے، لوگاں نے خدائی دے دعوے بھی کیتے، لوگاں نے جھوٹی نبوت دے دعوے بھی کیتے. ایسا ہے یا نہیں ہے؟ فرعون دی مثال موجود ہے، مسلمہ کذاب دی مثال جھوٹے نبی دی موجود ہے، مرزا احمد قادیانی موجود ہے. لوگاں نبوت دے بھی جھوٹے دعوے کیتے، لیکن اج تک کہیں حسین ہون دا دعویٰ نہیں کیتا. 14 معصومین اچ، 12 امام اچ، 4 محمد، 4 علی، 2 حسن، لیکن حسین ایک ہے. 4 محمد، 4 علی، 2 حسن، لیکن حسین سلسلہ امامت وچ بھی ایک ہی ہستی دا نام ہے. اللہ نے جویں سن بے مثل حسین عطا کیتا، اللہ نے اس حسین بادشاہ نو جیڑی نانی عطا کیتی او بھی بے مثل عطا کیتی. ملیکت العرب عطا کیتی، پورا عرب جس دی نانی دا مقروض ہائی اس دا نام ہے حسین بادشاہ. میں انج کیوں نہ آکھاں، جس نے اسلام پال کے امت مسلمہ دے حوالے کیتا ہے او دا نام ہے خدیجت الکبریٰ. اللہ نے میرے حسین نو نانی بھی عطا کیتی، عام نہیں، طہرہ ملیکت العرب. اللہ نے حسین بادشاہ نو نانا بھی بے مثل عطا کیتا. نانا کون ہے؟ فقط نبی نہیں ہے بلکہ نبیاں دا سردار ہے، سید الانبیاء ہے، سید المرسلین بھی ہے، خاتم الانبیاء بھی ہے. اللہ نے میرے حسین نو بابا بھی او عطا کیتا جیڑا وسیع نہیں سید الاوسیاء ہے، جیڑا ولی نہیں بلکہ سید الاولیاء ہے، ولیاں دا سردار ہے. جتھوں ولایت بطور خیرات تقسیم ہوندی ہے اسے دروازے دا نام ہے علی ابن ابی طالب. اللہ نے حسین بادشاہ نو بابا بھی عطا کیتا، ولیاں دا سردار، نانی
عرب دی سردار ہے، نانا نبیاں دا سردار ہے، بابا بول سو تھوڑا جیا، بابا ولیاں دا سردار ہے، تے اللہ نے میرے حسین نو ماں بی بے مثل عطا کیتی جیڑی فقط اپنے دور دی نہیں، آدم تو لے کے خاتم تک تمام مستورات دی سردار ہے. کسی بندے نے سوال کیتا، یا رسول اللہ خدا پہ آدھے، وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةِ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ، اے مریم اللہ نے تجھے بھی بتول بنایا ہے، تجھے بھی طاہرہ بنایا ہے، اور تجھے عالمین کی نسوانیت پر عورتوں پر سردار بنایا ہے. فرق کیا ہے؟ آپ کہتے ہیں میری بیٹی بھی سردار ہے عورتوں کی، حضرت مریم بھی سردار ہے. جناب سید الانبیاء فرماتے ہیں، یاد رکھ مریم اپنے دور کی عورتوں کی سردار ہے، میری بیٹی مریم سمیت تمام عورتوں کی سردار ہے. اللہ نے ماں بھی عطا کیتی جیڑی کائنات وچ تمام عورتوں دی سردار ہے. اللہ نے میرے حسین بادشاہ نوں جویں آپ بے مثل ہے، اللہ نے بھائی بھی بے مثل عطا کیتا جیڑا جنت دا سردار ہے. الحسن والحسین سیدہ شباب ہیں. حسن و حسین کون ہیں؟ جنت دے سردار. میں مزاج چو اگرچہ واقفیت رکھدا، ماشاءاللہ ایتھے بولن دا گھٹ رواج ہے، لیکن کچھ رواج پاؤ. میں تے خیر اتھوں دے بانیاں شامل ہاں، تے اے نہ ہوے وی میرے یار کوئی باہر دا پہلی واری پھس گیا نا، تو اگو آکسی بھائی میں گلشن آباد کم از کم پڑھن واسطے، خاص کر سریکی پٹی والے اگے نینے ٹر دے جب تک تسی داد نہ دے سو. بہرحال اردو والوں کی ایک اپنی سپیڈ ہوتی، وہ پڑھ وین دین، تو میرے واسطے تو خیر کوئی مسئلہ نہیں. سریکی پڑھنا ہوئے، اردو پڑھنا ہوئے، چونکہ میں دوں چل الحمدللہ پڑھدا، اور حکم ہوتا بانیا کا جی انہوں کا حکم ہے اس کی چونکہ تعمیل ضروری ہوتی ہے. تو میں عرض پہ کردا، ایک بلوچستان دے مولانا صاحب ہیں قبلہ احمد نقشبندی صاحب، برادران سنت اہل جماعت نال تعلق رکھتے ہیں، لیکن بندہ غیرت مند بھی ہے اور بندہ باضمیر بھی ہے اور منصف مزاج بھی ہے. وہ آدھا میں نہیں مسلمانہ دی سمجھ آتی، جہاں دے مرضی آوے قصیدے پڑھتے رہیے، جتنا کرپٹ تو کرپٹ بندہ ہوئے، جتنے وہ مرضی ہے قصیدے پڑھو، فضائل پڑھو. اے ہن سیاست ہے ہل چل مچی ہوئی ہے، الیکشن ہیں، جہاں مرضی ہے جناب کوئی آیا سٹیج دے، جتنے مرضی زمین و آسمان دے کلابے ملاؤ، کدی کسی مولوی فتوا نہیں لایا کہ جہاں دے تو ایڈے قصیدے پڑھتا پیا، تین پتہ ہے سارا مال وہ سود ہے، کاروبار سود ہے، کتنا کرپٹ ہے، کدی کسی فتوا نہیں لایا. لیکن جدہ بھی اسی جناب حسن و حسین دا قصیدہ پڑھن لگ دیا، پہلا فتوا ہوں دے تو شیعہ ہو گئے. وعدہ ہے میرے سر تے قرآن رکھو. میں ہکی سوال کردا، اے حسن و حسین شیعہ دے سردار ہیں یا جنت دے سردار ہیں؟ اے فتوا صادر کرن والےو، میں سنی ہاں شیعہ نہیں ہاں، لیکن ایک گل انصاف دی میں ضرور پوچھتا کہ آیا حسن حسین شیعہ دے سردار ہیں یا جنت دے؟ میں جس نبی دا کلمہ پڑھیا، میں اودی زبان وچ سنیا الحسن والحسین سیدہ، بھائی میں لبنی اسے دروازے تو، اس وجہ تو میں تے قصیدے پڑھنے انہاں دے، تے جینوں کسی اور دروازے تو امید ہے وہ اپنا دروازہ تلاش کرے. میں عرض کراں اگلے جملے دی تکمیل کراں، خداوند عالم نے بھائی بے بے مثل عطا کیتا جڑا جوانان جنت دا سردار ہے. اللہ نے میرے حسین بادشاہ نو بیٹے بھی بے مثل عطا کیتے، بیٹا او عطا کیتا جڑا ساجد نہیں ہے. جملہ آدھا میں کرسا، آدھا تساں مکمل کرنا. ساجد نہیں ہے بلکہ سیدو سیدو ساجدین ہے. سیدو ساجدین دا کی معنی؟ سجدہ کرن والیاں دا سردار. میں چاہنا تسی بھی عبادت شامل ہو جو سجدہ کرن والیاں دا. اچھا گل عقل دی ہے، جتھے سردار ہوئے تھے رعیت بھی کیوں ملک صاحب ہونی چاہیے دیئے کہ نہیں؟ رعیت ہوئے تا بعد سرداری بھی ڈھک دیئے، سردار ہوئے رعیت بھی ہونی چاہی دیئے. امام سجاد علیہ السلام دا اعلان سید و ساجدین جڑا سجدہ کرن آلیاں دا
سردار ہے اور رعیت بھی اپنی سردار بھی اپنے ہر کسی دے قانون بھی اپنے لیکن جیڑا بندہ امام سجاد دی رعیت داخل ہونا چاہندا ہے اور سرداراں دی اپنی شرائط ہوسن ایتھے کوئی شرط نہیں رعیت دا بندہ بھاویں امیر ہووے بھاویں غریب بھاویں جوان ہووے بھاویں بڈھا بھاویں عربی ہووے بھاویں غیر عربی ہووے امام سجاد دی رعیت وچ داخلے واسطے ایک ہی شرط ہے امام آدن سجدہ گزار تو بن جا وا تیری سرداری جانے وا سجاد جانے وا تین اعلان کرن دی ضرورت نہ پوسی میں آکساں کہ اے بندہ میری رعیت دے چونکہ سجدہ گزارے اور میں سید ہو امام حسین بادشاہ نو اللہ نے فرزند او عطا کیتے جڑے بے مثل ہیں جڑے عابد نے جملہ دا تسی پہلی طرفہ مکمل کر سو تاکہ عبادت شامل ہو ونجو جیڑا عابد نہیں ہے بلکہ زین العابدین پیغمبر دی حدیث ہے دوستو محشر والے دیہاڑے منادی ندا دیسی اینا اینا زین العابدین اللہ اکبر منادی ای ینادی اینا اینا زین العابدین پیغمبر فرمائندے ہیں فقط میرے حسین دا فرزان سجاد قیامت والے دیہاڑے اٹھسی کسے ہور وچ جرت ہی منادی ندا دیسی اینا اینا زین العابدین بس آج دی مجلس دے پیغام کافی نہیں ہے ایک بندہ سید و ساجدین دے منن والا ہوئے تے بعد پیشانی سجدیاں تو خالی ہوئے نہ زین العابدین اللہ نے سان امام عطا کیتے بس دوسرا جملہ بھی مکمل کراں اللہ نے حسین بادشاہ نو بعد از پیغمبر اگر شبیہ پیغمبر کہنو ملی ہے تو اسے دنا ہے حسین ابن علی اگر شبیہ پیغمبر کسے نو ملے کہنا تے چمت مصطفیٰ تا نہیں آیا پیغمبر نہیں آئے لیکن ازادار و شبیہ پیغمبر ضرور آئے شبیہ مصطفیٰ ضرور آئے اور وہ کس دے گھارے چاہیے امام حسین بادشاہ نے چونکہ بہت محبت ہے امام حسین و اپنے نانے دے نال فراق گریا ودھیا دعاواں شروع ہوئیاں اللہ نے دعاواں قبول فرمائیاں شبیہ پیغمبر بیٹا عطا کیتا تے ٹورا لگیا ایک جملہ دیا نا میرے اللہ جس وقت اسی تیرے نبی دی زیارت دے مشتاق ہوندے آسے نا اسی تیرے علی اکبر دی زیارت کر دے آسے اللہ نے شبیہ پیغمبر بیٹا عطا کیتا میرے حسین بادشاہ نو دوستو عجیب ہستی ہے جس دا نام حسین بادشاہ ہے اللہ نے میرے حسین بادشاہ نو البتہ میں ہن شاید تشریح نہ کر سکا چونکہ وقت مختصر ہو رہا ہے بس ایک ایک جملہ اللہ نے میرے حسین بادشاہ نو فوج بھی بے مثل عطا کیتی فوج بھی بے مثل عطا کیتی میرے نہیں امام حسین بادشاہ دے اپنے جملے امام نے لفظ شروع کیتا ہے اباہی میرے اللہ مجھے فخر ہے میرے اللہ جویں دے توں مین میرے خاندان دے عطا کیتے کائنات وچ کہیں ہور نوں نہیں ملے تے میرے اللہ جویں مین با وفا صحابی عطا کیتے نہیں نہ میرے نانے نوں ملے نہ میرے باپے نوں ملے اسی فخر کردے ہاں اپنے بادشاہ تے لیکن او اے سادات غیر سادات او کتنے خوش قسمت اصحابان جنت زہرہ دا لال پہ فخر کردے جتنے اللہ نے مین با وفا صحاب عطا کیتے اللہ نے نہ میرے بابے نو عطا کیتے نہ میرے نانے نو عطا کیتے حضر حسن زیدی صاحب قبلہ مرحوم کو کسی پوچھیا قبلہ مولا دا یہ جملہ تاریخ وچ موجود ہے اور اس سے کوئی شک نہیں ہے مستند تاریخ ہے کہ جڑے اصحاب مین ملن میں انہاں تے فخر کردا اللہ نے نہ میرے نانے نو دتے نہ میرے بابے نو کیا فخر آئی نانے دے صحابیاں تے حسین بادشاہ دے صحابیاں قبلہ حضر حسن زیدی صاحب مرحوم نے فرمایا کا زیادہ نہیں دو لفظوں کا فرق تھا چونکہ ان کا جملہ انہی کی زبان میں کوٹ کروں گا فرماتے ہیں آنے اور جانے کا فرق تھا جن کی توجہ ہے وہ سمجھ چکے ہیں آنے اور
نبی بلاتے تھے، زیادہ تشریح نہیں کروں گا، جملہ ایک ہی بولوں گا جتنا انہوں نے بولا ہے، نبی بلاتے تھے وہ آتے نہیں تھے، زہرا کا لال چراغ بجھا بجھا کے کہتا تھا، زہرا کا لال چراغ بجھا بجھا کے کہتا تھا چلے جاؤ میری نبھ ویسے، وہ جاتے نہیں تھے، چراغ بجھیا بھی چراغ جلیا بھی لیکن کوئی نہیں اٹھیا، جتھے حبیب بیٹھا اتھے حبیب، جتھے زہیر بیٹھے اتھے زہیر، جتھے جناب سعید اتھے جناب سعید، ہاں گیا کوئی نہیں، میں ہوں تمیز گفتگو نہ کر سکتا جڑی جناب اصحاب حسین اور امام حسین دے درمیان بات کسی موقع تے، لیکن ایک تبدیلی آئی ہے، جڑے بڑھڑے صحابی ہیں انہوں نے اپنے کمر بند اتارے تے کمرہ نو کس کے بند لیا نے، اپنی جھکی ہوئی کمرہ نو سیدھا کر کے امام دے سامنے آ دین، او فرزند زہرا نہ سمجھے اسی بڑھڑے ہو گئے، تیری محبت اسی اج بھی جوان ہاں، مولا کدے بڑھڑا سمجھ کے سن کدے کل میدان چو محروم نہ ہو جی، مولا تیری محبت اچ تیرے عشق اچ اسی اسی جوان ہاں، مولا تیرے حکم دی دیر ہے ساڈی لبیک اچ دیر کوئی نہیں ہے، لبیک یا حسین واسطے اسی زبان نال نہیں پورے وجود دے نال حاضر ہاں، تے جڑے چھوٹے بچے ہیں انہاں اپنیاں ایڑیاں چاہ چاہ کے اپنے قد نو وڈا ظاہر کرنا شروع کیتا، کہ مولا سن کم سن سمجھ کے کل شہادت اسی محروم نہ ہو جی، وہ اپنے قد نو وڈا ظاہر کر کے اتنا اشتیاق ہے، اللہ اکبر، بہت خوبصورت اے مکالمے بھی جناب حسین بادشاہ دے اور اصحاب حسین دے بھی، لیکن اس تو زیادہ دامن وقت گفت گنجائش نہیں ہے، اللہ نے امام نو اصحاب تو علاوہ دوست بھی بے مثل عطا کیتے، جیڑا ناں دا بھی حبیب ہے اور اپنے کردار دا بھی حبیب ہے، جس لئے مولا آکھے نا اٹھ کے چلے جاؤ، اور بھی اصحاب نے جواب دیتے جناب حبیب ابن مظاہر آدن، مولا میں منجن واسطے تیار ہاں، میں ایکو سوال دا جواب چا دیو، میں ٹر ویسا آدن، پوچھ حبیب کے پوچھنا چاہنا ہے، آدن مولا تسی جے آ دیو ٹر بانج جنت لے کے، پہلے آکھا نے نہ کر کوئی نہیں ویندا، ود چراغ بجھیا ود جلیا، آدن شاید اپنی جنت دی وجہ تو تسی پریشان ہو، میں پہچانو میں جنت دا سردار ہاں، میں جانا تہاڈی جنت جانے، ہن تا ٹر ونجو، مولا اگر میں جنت لے کے توہان چھوڑ کے چلا ونجا، محشر والے دیہڑے تہاڈی ماں زہرا سوال چا کرے حبیب، اس تو بڑا اور کوئی پیغام نہیں دوستو، ایک کردار چاہیدا ہے حبیب ابن مظاہر والا میرے دوستو، وت حسین پکار سی وت زہرا احترام کرنے والی، زہرا شفقت کرن والی حسین دی ماں، آدن اتنا تہاڈی ماں پوچھے جا بتول پاک تے پوچھے حبیب تو تا میرے حسین دا بچپن دا ساتھی ہے، حبیب تو بھی جنت لے کے میرے حسین نو چھوڑ کے چلا گیا، مولا ہاتھ بن کے عرض کردا میں تہاڈی ماں نو کیڑا جواب دے سا، اللہ اکبر اللہ اکبر، بس دوستو ہر ایک چیز بے مثل ملی ہے، فوج دے نال سالار فوج بھی ملے ہے عباس جیسا، جدا علم بھی وے کے لوگ احترام دی وجہ تو سر جھکا دیں دے، وقت ہو گیا میں دو دو جملے عرض کرا لیکن وقت نہیں ہے، بس اگلا جملہ عرض کردا میرے دوستو، اللہ نے حسین بادشاہ نو بہنا بھی بے مثل عطا کیتی، جڑیاں شریکت الحسین جہاں دے بارے امام محمد باقر علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، امام محمد باقر علیہ الصلوۃ والسلام فرمائندے لوگو آج اگر دنیا دے اتے دین باقی ہے اسلام باقی ہے تے کربلا دا صدقہ، اگر آج کربلا باقی ہے تے زینب بنت علی دا صدقہ، تے دوسرے جملے اچ میں انج چا آکھاں کہ اگر آج حسین حسین باقی ہے اج دین باقی ہے تے حسین دا صدقہ، اور اگر اج دنیا تے حسین حسین باقی ہے تے زینب بنت علی دا صدقہ، جناب ام کلثوم دا صدقہ،
124,000 پیغمبر ممنون ہیں امام حسین بادشاہ دا، لیکن حسین بادشاہ دو ہستیاں دا ممنون نظر آن دے، ایک دا نا ہے سجاد، دوسری ہستی دا نا ہے زین بنت علی، شریکت الحسین، ازادار و جناب خدیجہ بھی موجود ہے، ثانی خدیجہ بھی موجود ہے، جناب زہرہ موجود ہے، ثانی زہرہ موجود ہے، لیکن رب اکبر دی قسم ہے زینب تو بعد ثانی زینب کوئی نہیں ہے. اللہ اکبر اللہ اکبر. ایک جملہ کا مصائب بھی ہے، میں شروع کر دیتا ہے مصائب، تو میں اور انتظار نہ کرا ہوں. پیغام میں جڑا دیمنہ ہی دے چکا کہ اگر زبان تے نال لبیک نہیں، حسین بادشاہ نو وقت دے امام نو او لبیک چاہی دیئے جڑی کردار دے نال ہووے، چونکہ زبان نال لبیک آکھن والے کوفہ و شام وچ رہ گئے، کردار نال لبیک آکھن والے کربلا دے وچ پہنچ گئے. وات انہا سب کچھ چھوڑے آئے، اپنے امام نو نہیں چھوڑے آ. پیغام ختم. دوسرا جملہ عرض کرتا، زینب ازادارو دوستو، امام علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام زینت مسجد بھی ہیں، زینت منبر بھی ہیں، زینت مجلس بھی ہیں، زینت محراب بھی ہیں، زینت انبیاء بھی ہیں. او علی جیڑا ہر مجلس واسطے زینت ہے، ہر منبر واسطے زینت ہے، انبیاء واسطے زینت ہے، مومنین واسطے زینت ہے، محراب واسطے زینت ہے، ازادار و کائنات وچ ایک ہستی اس علی واسطے بھی زینت ہے، اور اس سے دا نا ہے زینب. حضر بھائی جیسے بڑے لکھے ازادار دوست بیٹھے ہو، زینب لفظ دو لفظ دا مجموعہ ہے، زین اور اب گلشن آباد آلے ہو، زین آدن زینت نو، زین العابدین عبادت گزاران دی زینت، عربی چ اب آدن بابے نو، زین اب زینب آدھے اس ہستی نو جیڑا علی جیسے بابے واسطے بھی زینت ہوئے. ازادار و کائنات وچ اس معظمہ نو زینب آکھیا گیا ہے جیڑا علی بادشاہ واسطے بھی زینب ہوئے. جناب حسن و حسین دنیا تے آئے نا، سید الانبیاء نو اطلاع ملی، پیغمبر گھر وچ تشریف لے کے آئے، انتظار ہائی اس انہاں بیٹیاں دا، چایا چمیا پیار کیتا، خوش ہوئے. تھوڑی دیر تو بعد جناب سیدہ نے ڈٹھا کہ پیغمبر دیاں اکھیں وسدیاں پئیاں، پوچھیا بابا 28 رجب بھی قریب آ گئی. ایک جملہ انہاں دا، ایک بہن بھرا دا، بابا پتران دی ولادت تے ہر کوئی خوش ہوندے، تسی خوش ہون تو بعد روندے کیوں ہو؟ ادنو میری لاڈلی دی جے جبریل میں ولادت دی مبارک دتی ہے نا، اس سے جبریل خبر دتی ہے نبیاں دا سلطان ایو تیرا حسین حسن ہو سی، کیونکہ امام حسن دا منہ چم کے روندے آن، حسین دا کہیں لے گل چم کے روندے آن، کہیں لے سینہ چم کے روندے آن، اس سے میں خبر دیتی ہے اے نبیان دا سلطان ایو تیرا حسین ہو سی، جس نو تو چمدہ نے تھک دا ایو حسین ہو سی، کربلا دا میدان ہو سی، تریڈیاں دا پیاسا ہو سی، مارن آلے دیر ہو سن، چھڑاون آلا کوئی نہ ہو سی، مددگار کوئی نہ ہو سی، رومن آلے ہو سن، رومن کوئی نہ دے سی، فقط قتل تے اکتفا نہ ہو سی، قتل تو بعد مشرق دے گھوڑے لاش تے مغرب بھج ویسن. اجرکم اللہ اجرکم اللہ، مغرب دے گھوڑے مشرق بھج ویسن. جناب زینب عالیہ دنیا تے آئے، سید الانبیاء علیہ الصلوۃ والسلام نے اس مخدومہ نو بھی ہتھاں تے لیا نا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بچی نو ویکھیا بھی سہی، تے ویکھن تو بعد بازواں تے بوسے دینے شروع کیتے، کہلے سر چمنا شروع کیتا. پیغمبر دیاں ڈھائیں لسلے بلند ہوئیاں نا، اس وقت تڑپی ہے جناب زہرا، اے میرا پیارا بابا، میں اے تا سمجھ آن دیئے حسن بھی مردے حسین بھی مردے، بے شک میدان اچ ویسن مارے ویسن شہید ہو سن قتل ہو سن، لیکن بابا ہون نہیں سمجھ آن دی، جینو چاہ کے بیٹھا رونا ہے، اے مرد نہیں، اے مستور ہے، اے بچی ہے، نہ اس بازار اچ ونجنے، نہ میدان اچ ونجنے، نہ جنگ اچ ونجنے، بابا میں دس ہون کیوں رونا ہے؟
آدھے میری بیٹی اس واسطے رونا حسن و حسین ایک ایک واری شہید ہونے جہاں آگا جہاں سر چوم کے پیا رونا وہ جہاں آپ آسمان سے پیا بوس اس ویلے نبی دا سلطان آدھا اس کئی واری شہید ہونے اس ایک واری نہیں شہید ہونا اللہ اکبر اللہ اکبر تھوڑا جہا پرسا جناب ملک اللہ داد صاحب انہوں دے والدین انہوں دے خاندان دے جملہ مرحومین دے اللہ تعالیٰ درجات بلند فرماوے آئیاں بیٹھیاں سن پردے ماما بہنا بھی سکھ ہوں دیئے جب تک مرحوم دے واسطے بھی اسی رج کے رویے نہیں نا اپنا دل تو وت بھی کسی جاتے مطمئن ہوتا ہے لیکن حسین دیا بہنا جسے بندہ نہ روے نا زیادہ رو ساڈے ایک مرحوم گزرے بہت بڑے خطیبن حافظ کفایت حسین مرحوم صاحب حافظ کفایت حسین مرحوم صاحب دے جملے ایک جگہ تے میں پڑھے آدن لوگ آدن کربلا دے وچ حسین ذبح ہوئے زینب قیدی ہوئیے حسین قتل ہوئے زینب قیدی ہوئیے قبلہ حافظ صاحب دے جملے آدن نہیں تحقیق کرو میں اس گل نو تسلیم نہیں کردا آدن حقیقت اے وے کربلا دے وچ حسین بھی ذبح ہوئے زینب بھی ذبح ہوئیے آدن فرق صرف یو کو جے قوتل الحسین فی ارض کربلا و قوتلت زینب فی الکوفہ و شام آدن فرق اتنا ہے حسین کربلا دے وچ ذبح ہوئے زینب کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام تائیں ذبح آدن حسین ایک واری ذبح ہوئے ایک واری شہید ہوئے ایک واری قتل ہوئے زینب دی اپنی قسمت ہے جیری ہر موڑ تے ذبح ہوندی رہی ہے ہر دربار تے ذبح ہوندی رہی ہے حافظ صاحب ایک دلیل دیتی میں ایڈا ابالی کدائی مصائب نہیں پڑھیا چونکہ انسان دے بس دی گل نہیں جیویں تسی روندے پئے ہو کیفیت ساڈے تے بھی تاری ہوندی ہے لیکن بڑی مشکل نال بندہ جبر کر کے پڑھدا ہے حافظ صاحب آدھن انسان بڑے شریعت محمدی دا ایک مسئلہ بیان کردیا آدھن بندہ وڈیا جانوراں نوں ذبح کرن لگے نا تے اٹھ نو لوگ کھڑے ہو کے نہر کر دین قربانی تے منظر وے دیو چھوٹیاں جانوراں نو لوگ زمین تے لٹا کے ذبح کر دین آدھیان مچھلی دا ذبح انہ تو الگ گے مچھلی دے ذبح واسطے نہ نہر کرن دی ضرورت ہوندی ہے عزادارو نہ مچھلی نو کہیں خنجر نال کسی چھری نال ذبح کرن دی ضرورت ہوندی ہے شریعت محمدی دا مسئلہ ہے اگر مچھلی زندہ پانی تو باہر آ ونجے نا اس نو ذبح کرن دی ضرورت نہیں ہوندی حافظ آبادن امام حسین نو شمر نے پسے خنجر پسے گردن ذبح کیتا خنجر دے نال آدیان زینب دے ذبح کان ایہو کافی ہا زینب بغیر چادر زندہ خیمے تو باہر آ آزاداروں کے اوکھے جائے موڑ تے آ گئی ہے ہاتھ دعا دے بلند کی تس میں دعا تے مجلس نو گھن آیا او بی بی دی دعا تے اختتام کریں دیا اوکھی جائی منزل آ گئی ہے دعا کرن دا ارادہ کی تس آدی اے رب عزت میں زینب تے اگو تنگ بازار دا موڑے او نا ٹور سنگ دی پر ٹور پیاں میں کو دین تیرے دی تے بی بی آدھے میرے اللہ نہیں اوف کی تی توڑا لو توڑے لوگ بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے آخری دعا اللہ کرے شالہ قبول ہو ونجے زہرہ دی دیتے بی بی آدھیے کوئی غیر محرم میرے نال نہ بولے تے دربار دے وینیاں اللہ ترو ایو جیادہ دار ایک دربار دا موقع آئے امام سجاد ایک لقب سید و صابرین جڑا صبر کرن والیاں دا بھی سردار ہووے رب اکبر دی قسم ہے ماں نوں اوکھا ٹردا ڈٹھاس سید و صابرین دی حد ختم ہو گئی ہے ہتھ دعا دے بلند کیتےس موت دی دعا شروع کیتےس آدن یا لیتنی لم تلدنی امی او میرے اللہ کاش میری ماں مینوں
میرے اللہ کاش میری ماں مینوں جنم نہ دےویا میں منظر نہ ویکھا سامنے شرابی شراب پے پیندے محمدیاں دیاں بغیر چادر دے شرابیاں دے سامنے الادارو بی بی ڈٹھے روئے سجاد پرواز کرن والیے امام بچڑے نو جناب زہرا دی دی نے غیرت دیواون واسطے جملہ کہے آ دن سنبھالو میرے لال کیا مرد بازارا چینج روندے جویں تو پیا روندے اس ویلے ہاتھ جوڑ کے آدے اما میں دسا کیا مستورات بازارا چینج